تیرا جے کوئی کھڑیا ہوندا۔ مہربانی عمر بھائی۔ ہن رج کے جشن منا دلبر، میرے دشمناں نال توں رس کے۔ ہن رج کے جشن منا دلبر، میرے دشمناں نال توں رس کے۔ کل راز پوشیدہ نبھیاں دے، خوش وطناں ملخ نوں دس کے۔ اور بھائیا، منہ پرنے سٹیا ای محسن نوں، پہلوں دل مجبور دا کھس کے۔ او میں تاں سر نہیں چایا قدماں توں، تیری نوکری کیتی اے ہس کے۔ میں تاں سر نہیں چایا قدماں توں، نکیا، تیری نوکری کیتی اے ہس کے۔ بلکہ ہک شعر ہن میرا تیرے تے وی بن گیا۔ جی بسم اللہ، میں ضرور فرمائش بھرا دی پوری کریساں۔ میرے بھرا شاہد دی فرمائش، وینس صاحب دی، شہر ماموں کانجن توں میرے آئے ہوئے مہمان نیں، بلکہ میں انہاں دی پہلے فرمائش پوری کرساں۔ اور ینگ جنریشن جیہڑی بیٹھی ہے، میں عاقب بھائی، جاگدے بیٹھے ہو جی، خصوصاً تہاڈی توجہ دا طالب ہاں، نکا بھرا۔ بیٹا، ایہہ پولیو ڈے نہیں، مشاعرہ۔ ٹھیک ہے نا؟ سانوں شعر جیویں تسی ماں پیو نوں پیارے ہو نا، سانوں شعر ہی نہیں پیارے نیں۔ ٹھیک ہے، چپ کر کے بہنا میرا بیٹا۔ بھائی جان، توں تاں لمیاں تان کے سئیں وینا ایں، مجبور نوں روز جگا کے۔ توں تاں لمیاں تان کے سئیں وینا ایں، مجبور نوں روز جگا کے۔ کدی پچھو آ حال غریباں دا، جھٹ بیلیا کول بہا کے۔ سئیں تہاڈے دل وچ ہن کوئی ہور آباد اے، اساں ویکھ لیا اے ازما کے۔ سٹ گھتیا ای پل وچ محسن نوں، انجے باہیں تے سمن سکھا کے۔ اور بھلا چھیڑو سٹن تاں سائیاں کدی نہیں سٹیاں۔ او جو مالک مال دے ہوندے نا، ہر حال وچ محسن دیونے پوندے نا، جیہڑے حق بھائیوال دے ہوندے نا۔ سائیں کدی اوکھے تے کدی سوکھے لگ گئے، دینہہ جتنے ہی سال دے ہوندے نا۔ دکھ سانبھی رکھدے ہن سجناں دے، جیہڑے سجن حلال دے ہوندے نا۔ دکھ سانبھی رکھدے ہن سجناں دے، جیہڑے سجن حلال دے ہوندے نا۔ اور بھلا اللہ تینوں سلامت رکھے، توجہ کریں کہ اوہدے ذہن وچ آکڑ بختاں دی تے ہجے توڑی ودی اے پھتھی۔ اوہدے ذہن وچ آکڑ بختاں دی، جاوید بھرا، ہجے توڑی ودی اے پھتھی۔ وڑ پرکھیوں باہواں سنگت دیاں، اوندے آپ چا دتیوں میں ہتھیں۔ بھلا انہاں فیصلے آپ دے حق اچ کر لئے، میری ستھ دا بن کے ستھی۔ چلو خیر اے دلبر نت نت دی، پراں کڑ کڑ مگروں۔ بسم اللہ۔